مستنصر بھائی آ گئے نیں۔ میرے منقبت دے آخری دو اشعار نیں۔ شعراء کرام، آپ توں میں دعا لینی اے۔ سارے شاعر بیٹھے نیں۔ حضور، میں کلام پیش کرنا اے منقبت دا۔ بسم اللہ۔ سادات، اجازت اے نا حضور؟ اس ہستی دا ذکر کرنا اے جیہڑی صادق آل محمد اے۔ سبحان اللہ تھوڑی اے، آبادی دا سارا مجمع، سارے اچی بولو سبحان اللہ۔ جنہاں ہن سائیاں دے ڈیرے تے آ کے نہیں بولنا، اوہناں کتھے بولنا اے؟ سارے بولو سبحان اللہ۔ صادق آل محمد، ساڈے چھیویں امام، امام جعفر صادق علیہ السلام۔ پنجابی چ آپاں پنڈاں تھاں تے آہندے نیں نیاز، امام جعفر صادق علیہ السلام دی نیاز۔ سارے بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ مستنصر بھائی، تہاڈے کچھ شعراء کرام کول میں قیمت لینی۔ سارے بیٹھے نا، توجہ کرنی۔ میرا دل چاہ رہیا اے حضور پیر مہر علی شاہ صاحب، آپ توں دعا لینا، سادات توں دعا لینی اے اور تہاڈے داد لینی اچی، سارے بولو سبحان اللہ۔ چلو میں دعا دینا، یا اللہ جیہڑا اینی سردی چ اچی بولے، اج دی رات دا صدقہ مدینہ پاک دی حاضری نصیب ہو جائے۔ جیہڑا اس توں اچی بولے، اوہدے ماں باپ دی بخشش ہو جائے۔ اچی سبحان اللہ۔ ہاں، میں حضرت امام جعفر صادق علیہ السلام دی بارگاہ چند اشعار پیش کرنے نیں اور اس توں بعد حاضری مکمل۔ بسم اللہ۔ ہاں، اس محفل نال ہے وابستہ۔ بسم اللہ۔ اس محفل نال ہے وابستہ، عنوان ہے جعفر صادق دا۔ میں جو لکھنے، میں جو پڑھنے، سامان ہے جعفر صادق دا۔ اس محفل نال ہے وابستہ، عنوان ہے جعفر صادق دا۔ میں جو لکھنے، میں جو پڑھنے۔ اور شعر ہے، سننا۔ یا مومن نہ سدوایا کر، یا پڑھن نماز وی آیا کر۔ جنہاں نوں سمجھ آئی بول سکدے ہو، سبحان اللہ۔ سبحان اللہ۔ یا مومن نہ سدوایا کر، یا پڑھن نماز وی آیا کر۔ اوہدا کوئی نوکر بدعمل ہووے، نقصان ہے جعفر صادق دا۔ اوہدا کوئی نوکر بدعمل ہووے، نقصان ہے جعفر صادق دا۔ اس محفل نال ہے وابستہ۔ شعر سننا۔ ایہہ تسی شاعری دے وچ، بسم اللہ، جابر بن حیان دا تذکرہ کردے نیں۔ جی، جی۔ سائنسدان بڑے گزرے نیں جابر بن حیان۔ ایہہ جڈے وڈے سائنسدان نیں، ایہہ شاگرد نیں امام جعفر صادق علیہ السلام دے۔ اچی سبحان اللہ۔ ہاں، ایہہ مادہ کیمیا، الجبرا، خیرات علم دے وارث دی۔ ایہہ مادہ کیمیا، الجبرا، خیرات ہے علم دے وارث دی۔ شاگرد پیارا جابر بن حیان ہے جعفر صادق دا۔ میں جو لکھنے، میں جو پڑھنے، سامان ہے جعفر صادق دا۔ اس محفل نال ہے وابستہ۔ آخری شعر۔ اک واری بول سکدے او سبحان اللہ؟ سبحان اللہ۔ حضرت امام اعظم ابو حنیفہ، حضور تسی جاندے او، اہل سنت دے امام نیں، امام اعظم ابو حنیفہ۔ آپ کول کسے پچھیا، حضور تہاڈی عمر کنی اے؟ آپ نے فرمایا، 2 سال۔ انہاں کہیا، اوہ کیویں؟ آپ نے فرمایا، اوہ 2 سال جیہڑی امام جعفر صادق علیہ السلام دی زندگی گزاری، اوہ ای میری عمر اے، باقی عمر کوئی نہیں۔ 2 سال۔ آپ مرید نیں، آپ شاگرد نیں امام جعفر صادق علیہ السلام دے۔ ہاں، سائیں ابو حنیفہ اج تائیں پہچان حنفی مسلک دی۔ سائیں ابو حنیفہ اج تائیں پہچان حنفی مسلک دی۔ ساڈا بے شک یار امام تاں ہے، دربان ہے جعفر صادق دا۔ میں جو لکھنا، میں جو پڑھنا، سامان ہے جعفر صادق دا۔ اس محفل نال۔